تے اکھے میں علی نال پیار نہیں کوئی یزیدیاں الحمدللہ رب العالمین سنیا دا تے کی تے ایویں میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا اپنے سجنا نو اے بیلیا میرے علی پاک دا ذکر کردیا کنجوسی نہ کریا کر اللہ دے ولی دا نبی دے ویر دا ابو بکر تے عمر دے مشیر دا ذکر پیار نال کریا کر تیری دنیا سونی ہوئے گی آخرت وی علی علی کر تیرے دکھ مک جان گے یا انج کہہ لو علی علی کر تینو رنگ لگ جان گے علی علی کر تینو رنگ لگے علی دے ملنگاں نو رنگ لگ جاندے نال الحمدللہ اسی بھنگ والے ملنگ نہیں اسی سوٹے والے ملنگ نہیں اسی قرآن تے حدیث والے لنگ ملنگا لا الہ الا اللہ عرف وچ ملنگ سدو تے اسی ملنگ یا اپنی عرفی زبان ہی تسی آکھو نا بھائی علی دا منن والا ملنگ ہوندا ہے تے لا الہ الا اللہ پڑھ کے پھر نہ ملنگا سی مولا جی جی تھی آخو بس بنگی چرسی آخا ملانگا تو وہ ملانگا سی نہیں اسی قرآن اگے رکھ کے علی علی کرن والے ملانگا اسی باوضو ہو کے علی علی کرن والے ملانگا اسی مسلے تے بہ کے علی علی کرن والے ملانگا ممبر رسول دا ہوندا ہے اسی کتے بہ کے علی علی کرن والے ملانگا مسلہ حضور دا ہوندا ہے کدی ممبر حضور دے